أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فليضحكوا قليلا وليبكوا كثيرا. قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد: وما أرسلناك إلا رحمة للعالمين. سبحان الله سبحان الله. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. تمنا درد دل کی ہے اگر منظور ہو جائے، سبحان اللہ سبحان اللہ. کلام اللہ سے ہر مومن کا دل پر نور ہو جائے، نہ رہ جائے زمانے میں کوئی نافرمان محمد کا صلی اللہ علیہ وآلہ وسلم. مبارک شاہ بغدادی رحمت اللہ علیہ کی یہ دعا ہے اگر منظور ہو جائے. سبحان اللہ سبحان اللہ. تمام حضرات نہایت ادب دنال، نہایت ہی احترام دنال، خشوع خضوع دنال حضور اقدس، حضور اطیب، حضور طاہر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطیب و اطہر تے بآواز بلند درود و سلام پڑھ. درود و سلام دے متعلق حدیث پاک سماعت فرماؤ. میرے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا: میری ذات اقدس تے اچھی آواز دے نال درود و سلام پڑھیا کرو تاکہ تواڈے دلیں چو اللہ منافقت ختم کرے. دلیں دا نفاق ختم ہوندا ہے جے آقا دی ذات تے اچھی آواز دے نال درود و سلام پڑھیا جاوے. جنہ حضرات نے میرے آقا دا فرمان سماعت فرمائے ہیں، حق بندا ہے کہ بلند آواز دے نال میرے آقا دی ذات تے درود و سلام پڑھے. حکیم ڈاکٹر حاجی محمد ابراہیم صاحب رحمت اللہ علیہ نہایت دیندار انسان ہے اور اپنی قوت اور طاقت تو ہی ود کے نبی علیہ السلام دی ذات دے نال پیار کرن والے ہیں اور خصوصی طور تے نبی علیہ السلام دی اہل بیت دے نال شدت نال پیار رکھن والے ہیں اور قرآن پاک دے نال عشق، قرآن پاک دے نال ہمیشہ پیار اللہ تبارک و تعالی
میرا ایمان تے عقیدہ ہے اور نبی علیہ الصلوۃ والسلام دا فرمان بھی ہے جس دا مفہوم یہ جیڑا جنہاں دے نال پیار کریندا ہے قیامت والے دن انہاں دے نال انہاں دا حشر مولا کائنات مولا علی دے نال پیار مولا حسن نال پیار مولا حسین نال پیار اور اپنے مرشد گھر دے نال پیار یہ انہاں دی زندگی دا نچوڑ ہے زندہ رہے تو اسے کم دے اندر انہاں دی دن رات گزریے ظاہر بھی اور باطن بھی ایمان اور عقیدہ اس بات سے رکھنا چاہیے کہ جس انداز دے نال انہاں زندگی نبھائی ہے اسے انداز دے نال اللہ تبارک و تعالی انہاں نو آخرت بھی عطا فرمائے سی۔ میں انہاں دے ایصال ثواب دی محفل دے اندر قرآن پاک دی ایک آیت مقدسہ تلاوت کیتی ہے۔ اس دے اندر اللہ تبارک و تعالی ارشاد فرمانے فَلْيَضْحَكُوا قَلِيلًا وَلْيَبْكُوا كَثِيرًا۔ اللہ دا فرمانے جو ہنسیا تھوڑا کر تے رونا زیادہ کر۔ اللہ تبارک و تعالیٰ نو ہنسنا اتنا پسند نہیں جتنا اللہ نو رونا پسند ہے۔ جیڑا بندہ چاہتا ہے جو میں اس بندے نو ملنا جیڑا اللہ تعالیٰ دے بکائے نور دے اندر کھلوتا ہوئے اس بندے نو ملے جیڑا اللہ تعالیٰ دے حضور روندا کھلوتا۔ جیڑا بندہ چاہتا ہے جو میں اس بندے نو ملنا جیڑا اللہ تعالیٰ دا منظور نظر ہوئے اس بندے نو ملے جیڑا اللہ تعالیٰ دے حضور روندا کھلوتا۔ جیڑا بندہ چاہتا ہے جو میں اس بندے نو ملنا جس بندے دے اتے اس وقت ڈائریکٹ اللہ تعالیٰ دی رحمت وس رہی ہیں اس بندے نو ملے جڑا اللہ تعالیٰ دے حضور روندا کھلوتا۔ اللہ دا فرمان ہے اللہ دا آرڈر ہے فَلْيَضْحَكُوا قَلِيلًا وَلْيَبْكُوا كَثِيرًا۔ اللہ دا فرمان ہے جو ہنسیا تھوڑا کر تے رونا زیادہ کر۔ اللہ تعالیٰ نو ہنسنا اتنا پسند نہیں جتنا اللہ نو رونا پسند ہے۔ میرا ایمان تے عقیدہ ہے جڑے میرے نبی دے عشق چ روندے میرے آقا دے پیار چ روندے میرے آقا دی محبت چ روندے میرا ایمان تے عقیدہ ہے جو وہ جنتی۔ حضرت ثوبان رضی اللہ تعالیٰ عنہ نبی دا عاشق نبی دا دیوانہ ہے انہاں دا ایک کوئی کام ہے جو نبی دا چہرہ ویکھی رکھنا تے روئی رکھنا۔ ایک دن نبی علیہ السلام دی نگاہ پہ گئی آمنہ دلال نے صدیہ کول بہایا ارشاد فرمایا ثوبان میرا چہرہ ویکھی رکھنا ہے تے روئی رکھنا ہے ایدی وجہ کی ہے۔ عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میں تا جناب دا چہرہ نہ ویکھاں تا مرن پمنا میں گھر دا کام دندہ شروع کرے نا ادھا کام وچالے چا چھڑے نا تے مڑ جناب نو ویکھن لگ جائے سونیا کدی کدی میں گھر دا کام دندہ کیتا ہی کدی نہیں صرف جناب نو ویکھی رکھنا۔ میرے آقا نے ارشاد فرمایا پھر روندہ کیوں عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ایک خیال آ جاندہ ہے جدی وجہ تو رو پمنا۔ میرے آقا نے ارشاد فرمایا خیال کیڑا ہے عرض کی تھی سونے آئے جس لے دل کرے جناب دا دیدار ہو جاندہ ہے راتی دل کرے جس لے روح کرے جناب دا دیدار ہو جاندہ ہے گلیہ دے اندر بازارہ دے اندر مسجد دے اندر راتی دل کرے دنو دل کرے تے جدن قیامت دے اسی تو ست نبیت ہوئی اتا رسولت ہوئی اتا پیغمبرت ہوئی اتو سو
اسی سونے جڑے تیرے نوکر تینوں ویکھ کے جینے ہیں قیامت والے دن ساڈا کی بن سی ایک گل صحابی دی میرے آقا سنی تے آپ خاموش ہو گئے جو میں اس نوکر نو کے جواب دے خلاق عالم نے ارشاد فرمایا سونے آج جواب تو نہیں دیونا آج میں دیونا اللہ فرمایا سونے جڑے تیرے ایو جے نوکر ہیں ایو جے غلام ہیں انہوں نے میری طرف خوشخبری دے دے جڑے اتھے رلے نہیں ہو قیامت والے تے ہی رلے ہو مسلمانوں میرے ایمان تے عقید ہے جڑے میرے نبی دے عشق وچ روندے میرے آقا دے پیار وچ روندے میرے آقا دی محبت وچ روندے میرا ایمان تے عقید ہے جو جنتی انسان تا انسان رہے نبی علیہ السلام ایک کھجی دے تنے دے نال کھجی دے مڑ دے نال مسجد نبی دے اندر ٹیک لا کے خطبہ جمعہ ارشاد کردے ہوندے ہیں نبی علیہ السلام ایک دن جمعہ المبارک ادا کراون واسطے جا رہے ہیں رستے دے اندر ایک مائی بڑھڑی کھلوتی ہے اور عرض گزار یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے پتر دا لکڑ دا کاروبار ہے تے کاروبار نہیں پہ چلتا سونیا دعا دے ہاتھ کھڑے کرو میرے پتر دا کاروبار چل پوے آندے جمعے تے میں بطور شرینی دے ممبر بنا کے گلے سے نبی علیہ السلام نے دعا دے ہاتھ کھڑے کر دیتے کہ او ہاتھ اٹھی گئے جنہ ہتھا نو رب اپنا ہاتھ تھا ہاتھ رہے جنہ ہتھا دی صرف انگل دا اشارہ ہوئے لت ہویا سورج واپس دیگر دے مقام تے آئے ہاتھ رہے صرف انگل دا اشارہ ہوئے پتھر نہ ویک سکتے نہ بول سکتے نہ انہاں دے اندر کئی آنکھ ہوتی ہے صرف انگل دا اشارہ ہوئے انہاں نو آنکھ بھی مل جاندی ہے شعور ہی مل جاندہ ہے تے زبان ہی مل جاندی ہے صرف انگل دے اشارے تے محمد دا کلمہ پڑھے لگا صلی اللہ علیہ وسلم ہاتھ رہے صرف انگل دے اشارہ ہوئے پہلی بار تے کھلوتو ہے درخت جڑا سمیت پٹی کے دریا چین کے میرے محمد دے قدمہ دے اندر آئے نبی علیہ السلام دے ہاتھ اٹھے ہوئے اے او ہاتھ اٹھے ہوئے جڑے اٹھی جاوے نہ آتا اللہ بغیر بدلہ دے بارش عطا کر دے اس مائی دے پتر دا کاروبار چل پیا آندے جمعے تے مڑ صحابیت صحابی رسول ہے بڑے عشق دے نال بڑی محبت دے نال بڑے پیار دے نال انہاں ممبر بنایا مڑ سجایا مڑ سواریا خوبصورت ترین نبی علیہ السلام دی مسجد نبی دے اندر آ کے ممبر رکھیا نبی علیہ السلام پہلی پوڑی تے نبی قدم رکھیا رومن دی آواز آئی دوئی پوڑی تے نبی علیہ السلام قدم رکھیا رومن دی آواز زیادہ ہوئی تری پوڑی تے میرے آقا جلوہ گر ہو گئے رومن دی آواز اس تو بھی زیادہ ہو گئی صحابہ اکرام ایک دوسرے دے منہ الوے کے لگ گئے ایک صحابی کھڑا ہو گیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ساڑھے چی کوئی نہیں رہتا بیٹھا اسی بال بھی کوئی نہیں آندہ تے کوئی روندہ ہے تے بڑے غم نہ روندہ ہے کوئی بڑے دکھ نہ روندہ ہے کوئی بڑی تکلیف کے اندر روندہ ہے نبی علیہ السلام نے جنہیں ارشاد فرمایا ہے جڑے بندے تے عشق دی محفل دی اندر محبت دی محفل دی اندر پیار دی محفل دی اندر موجود ہیں انہاں دی زبان چو سبحان اللہ نکلیا نہ نکلیا ڈاکٹر ابراہیم قبر دے اندر موجود بھی انتا بھی انہاں دی زبان چو سبحان اللہ نکل سے یہ عشق رسول ہے محبت رسول ہے اے دے اگو قبرہ دا اولا ہوندہ ہی کوئی
نبی علیہ الصلوۃ والسلام دا پیار ہی ہو ہے اے اٹلی کدا تے سیمنٹ کدا او دے اگوں اولا ہوندا ہی نہیں، او دے اگوں رکاوٹ ہوندی نہیں۔ مسلمانوں، نبی علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا میرے صحابہ جس کھجی دے تنے دے نال، جس کھجی دے مٹھ دے نال ڈیگ لا کے میں خطبہ جمعہ ارشاد کر دو دابو آج جنو چھوڑ کے میں ممبر تے آ بیٹھا او کھجی دا مٹھ میں محمد دی جدائی برداشت نہیں کر سکیا، او کھجی دا مٹھ میں محمد دے ہجر تے فراق کے اندر ہوندہ پہ۔ مسلمانوں جنہیں میرے نبی دے عشق چرون دے، میرے آقا دے پیارے چرون دے، میرے آقا دی محبت چرون دے، میرا ایمان تے عقیدہ جو وہ جنتی۔ آج جس محفل دے اندر میں انہاں نفوس قدسیہ دا ذکر کرنے لگا جنہاں دے عشق چ میرا نبی ہوگا، جنہاں دے ہجر چ میرا نبی ہوگا، جنہاں دے پیار چ میرا آقا ہوگا۔ پہلی دو شخصیات جنہاں دے ہجر تے جنہاں دے فراق دے اندر میرا آقا ہوتا ہے، نبی علیہ الصلوۃ والسلام کدی کدی کہتے دے لیتے حجاب دے اندر بہ کے، پردے دے اندر بہ کے میرے آقا روندے۔ مغرب دی نماز دے بعد سوال صحابہ اکرام نے کیتا یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم جڑا گلیے چ روندے ہو سن پتہ لگ جاندا جو امت پر روندے، جڑا بازار دے اندر روندے ہو سن پتہ لگ جاندا جو امت پر روندے، جڑا راتی اٹھی اٹھی کے روندے ہو سن پتہ لگ جاندا جو امت پر روندے، جڑا سجدے دے اندر روندے ہو سن پتہ لگ جاندا جو امت پر روندے۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اے مغرب دی نماز تو بعد کہتے دے لیتے حجاب دے اندر بہ کے، تنہائی دے اندر بہ کے، اے رومڑ کے نہ رومڑ ہو۔ میرے آقا اتنا ڈھونڈے کہ نبی علیہ السلام دی داڑھی تربت ہو گئی، سینہ تربت ہو گیا، ہچکی دی آواز بلند ہوئی، آمنہ دلال ارشاد فرمایا صحابہ دل میرا بھی آتا ہے جو میری اماں جیندی ہوندی تو میں انہوں اماں صدا، میرا ابا جیندہ ہوندہ تو میں انہوں ابا صدا۔ یعنی حضرت عبداللہ اور حضرت بی بی آمنہ ایک کائنات دی پہلی دو شخصیات ہیں جنہاں دے ہجرت میرا نبی ہوتا، جنہاں دے پیارت میرا آقا ہوتا۔ تیسری شخصیت کائنات کے ذات کو ام المومنین حضرت خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہ دنا یاد کر دی۔ حضرت خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہ اور ایک ذات نبی علیہ السلام نے اس ذات دنا رلایا اور اس ذات دے نال اس ذات نو رلاونا میرے نبی دی سنت، کیونکہ جس سال حضرت خدیجۃ الکبریٰ فوت ہوئی ہے اس سال شخصیت بھی فوت ہوئی۔ سانو آج تریہ کوئی نہیں کرن دیندہ، 40واں کوئی نہیں کرن دیندہ۔ نبی علیہ السلام پورا سال انہاں دو ہستیاں دا غم میرے آقا منائے، اس سال دا نام میرے نبی عامل حزن رکھ۔ تسی حیران ہو سو حضرت خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ دے نال جڑی نبی شخصیت رلائیے اس دا نام حضرت ابو طالب علیہ السلام۔ حضرت ابو طالب علیہ السلام نے میرے نبی رلایا ہے، سنت رسول ہے۔ آج عاشق رسول دی محفل دے اندر میرا دل آتا ہے جو میں بھی رلاؤں۔ اور اللہ تبارک و تعالی نے عشق مصطفیٰ دے اندر اگر امامت دا درجہ رکھے ہے تو اللہ حضرت ابو طالب علیہ السلام نے عطا فرمایا۔ مسلمانوں نبی علیہ السلام حضرت ابو طالب علیہ السلام نے اللہ تبارک و تعالی ایڈی عزت عطا فرمائی۔
اللہ اپنی وحدانیت دا اعلان کراون آئی، اپنے محبوب دی رسالت دا اعلان کراون آئی۔ اللہ نے بیت اللہ شریف دا انتخاب نہیں کیتا، اللہ انتخابی حضرت ابو طالب علیہ السلام دے گھر دا کیتا۔ بیت اللہ شریف کے اندر نبی علیہ السلام نے اعلان اللہ دی وحدانیت نہیں کیتا، پہلا اعلان حضرت ابو طالب علیہ السلام دے گھر دے اندر کیتا ہے۔ اپنی رسالت دا پہلا اعلان حضرت ابو طالب علیہ السلام دے گھر دے اندر کیتا ہے۔ اور یہ بات یاد رکھو اول تلک کے آخر بندے تھے، جتنے حضرات موجود ہیں، حضرت ابو طالب علیہ السلام دے گھر دے اندر اللہ دی وحدانیت دی پہلی دیگ پکی ہے، تو حضرت ابو طالب علیہ السلام دا خرچہ ہی ابو طالب دا تے ویڑا ہی حضرت ابو طالب۔ نبی علیہ السلام دی رسالت دی پہلی دیگ پہلی دعوت پکی ہے، ویڑا ہی حضرت ابو طالب علیہ السلام دا تے خرچہ ہی حضرت ابو طالب علیہ السلام۔ اور مسلمانوں، میرے آقا نے لایا ہے، یہ سنت رسول ہے۔ ام المومنین حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا میرے آقا نے لایا ہے۔ اس عاشق رسول دی محفل دے اندر دل میرا آتا ہے جو میں بھی لاواں۔ نبی علیہ السلام میں اس گفتگو دی طرف نہیں جا رہا جڑے لوگ اس ذات کے متعلق بد زبانی کرتے، میں اس طرف نہیں جا رہا، بد کلامی کرتے اس طرف نہیں جا رہا، لیکن عاشق لوگوں بڑی پرخلوص زبان دے نال اے بات سمجھا رہے ہیں جو کسے دے کنے تے کسے دی زبان تے کان نہیں کرنے۔ دیکھ رہے جو حضرت ابو طالب علیہ السلام کی سیرت کیا ہے، کردار کیا ہے۔ حضرت ابو طالب علیہ السلام نبی علیہ السلام تشریف لے کے جا رہے ہیں، حالانکہ حضور دا لڑک پانے جوانی نہیں، کلمے دا اعلان ہی نہیں کیتا، اعلان نبوت ہی نہیں کیتا۔ بیت اللہ شریف کے اندر لات دا میلہ ہے، منات دا میلہ ہے، عزہ دا میلہ، حبل دا میلہ، شرک دی اماج گاہ، مشکہ ذبح کیتے ہوئے کٹے لے لے، سالن پکوئے، میلہ لگوئے، نبی علیہ السلام کولو گزرے، حالانکہ ان کے حضور توجہ ہی نہیں فرمائی، حالانکہ حضور جوانی چڑھے ہی نہیں، لڑک پانے، ایک بندے تھوڑا جہا سالن، ایک موٹی تے تھوڑا جہا سالن پاک کے پلیٹ کے اندر نبی علیہ السلام جا رہے ہیں، دوڑ کے آئے، اے تو بھی کھا لا، ہر کوئی کھاندہ پہ تو بھی کھا لا۔ نبی علیہ السلام نے ارشاد فرمایا اس جڑا ایک قطرہ ہے او دا 100واں حصہ بھی میرے پیٹ کے اندر جاونا حرام ہے۔ 100واں قطرہ بھی میرے پیٹ کے اندر جاونا حرام ہے۔ مشرک دا پکو ہے، مشرک دا ذبح کیتا ہویا۔ ایمانداری دے نال دسو جڑا لڑک پن دے اندر مشرک دا ذبح کیتا ہویا، مشرک دا پکو ہویا، ایک قطرہ بھی 100واں حصہ جے پیٹ دے اندر جاونا حرام ہے، جس او آمنہ دلال 17 سال تے دسترخوان ابو طالب تے
راتی بھی ابو طالب دے دسترخوان تے کھاندا رہیا، دن رات مسلسل حضرت ابو طالب علیہ السلام دے دسترخوان تے پکدا ہی رہیا تے میرا محمد کھاندا ہی رہیا۔ کئی لوگ اس وقت مسجد دے اندر مبتلا ہیں جو اے چاچے بدریہ دا پیار ہے، چاچے بدریہ دا پیار ہے۔ مسلمان ایمانداری دے نال دسو پوتر پہلے ہوندے یا بدریہ پہلے ہوندے؟ سچی ایمان دی دسے۔ جٹ بندے بیٹھے ہو، پوتر پہلے ہوندے یا بدریہ؟ نبی علیہ السلام اللہ نو ایک آکھن دے جرم دے اندر میرے نبی نو سزا ہوئی ہے، کدی کسے تو اندسے؟ نبی علیہ السلام نو سزا ملی اپنی رسالت دے اعلان تے 3 سال قید۔ کتنے سال قید؟ 3 سال۔ نبی علیہ السلام نو اللہ نے ایک آکھن دے جرم دی پاداش دے اندر اپنے آپ کو رسول آکھن دی پاداش دے اندر سزا ملی ہے 3 سال شیب ابی طالب دے اندر۔ عجیب بات ہے، جنہ سزا نبی نو دیتی ہو دین دے ٹھیکیدار بن گئے تھے، جنہ محمد دے رلے سزا میں بھوگی۔ اللہ نو ایک آکھن دے جرم دی پیداش دے اندر کلہ رسول نہیں کھلوتا، نال حضرت ابو طالب بھی کھلوتا۔ اس قید سزا دے اندر حضرت علی المرتضیٰ بھی ہے، حضرت عقیل دے آلہ کھلوتا ہوندہ ہے، حضرت ابو طالب علیہ السلام باہر بستر بھی چھاکے دے دیری نبی علیہ السلام بستر تے لٹا دیں دیں، دشمن تے قاتل آگ کے چیک کر لیں جو ایتھے سونا ستا پہ ہے جی، اگر انہاں دا اے ارادہ، اور ارادہ تو انہاں دا ہے۔ نبی علیہ السلام نو انیرہ پوانے لے آپ اٹھا کے تے حفاظت دے نال سوا دے دیان، کدی اپنی ڈیوٹی، کدی علی دی ڈیوٹی، کدی عقیل دی ڈیوٹی، کہ راتی دشمن تاڑ کے حملہ کرے، میں شہید ہو جاوے، علی شہید ہو جاوے، عقیل شہید ہو جاوے، محمد بچ جاوے، اے دسو چاچے بدریہ دے نال پیار ہے یا محمد دے نبوت دے نال پیار ہے؟ مسلمانوں، میں ایک ذاتی جی گل توڑے نال کرنا چاہنا اور میرا حق بنتا ہے۔ اور میں اس حق نو استعمال کر دے ہویا توڑے علاقے دے اندر تو میرا خیال اتنا نہیں، ساڑھے علاقے دے اندر عالم صرف فتوہ چا دے وین، مولوی فتوہ چا دے وین۔ فتوے والا بندہ جس جنازے شامل ہو جاوے، بندے آتے ہیں، مولوی آتے ہیں جو انہاں دا نکاح تھوٹ دے، نکاح دی محفل دے اندر انہوں نہیں بان دے دے، جو تیرے آمن دے نال جہاں دا ہوندہ پیا ہو دا ہو سی تے باوے نہ ہو سی دویاں دا نکاح تھوٹ دے۔ فتوے والا بندہ جڑا کلمہ ہی پڑھدا ہے، نماز ہی پڑھدا ہے، روزے ہی رکھدا ہے، حج ہی کردا ہے، زکات ہی دیندا ہے، جنازے دے اندر شامل ہون نہیں دیندے، انہوں نکاح دی محفل دے اندر شامل نہیں ہون دیندے، جو تے فتویٰ لگ ہویا ہے۔ دویاں دے نکاح توڑے نہ، دویاں دے نکاح ختم کرے نہ، مولوی فتوے لائیں دے۔ نعوذ باللہ ثم نعوذ باللہ، جس نے ساری کائنات دے مولوی ہم فتوہ لائے ہوئے ہیں جو حضرت ابو طالب کافر آئی تے مشرک آئی، نعوذ باللہ، اس نبی علیہ السلام دا پہلا نکاح پڑھایا ہے حضرت ابو طالب علیہ السلام۔ نبی علیہ السلام دا پہلا نکاح حضرت ابو طالب علیہ السلام پڑھایا۔ حق
حق مار دی ساری رقم حضرت ابو طالب اپنی جیب وچوں ادا کیتی. نکاح آمنہ دے لال دے, نکاح تیرے تے میرے نبی دے. اور میں ایک تاکید ذاتی تواڈے نال گل پہ کرے نا, ذاتی طور تے میں علماء دیوبند, علماء بریلوی, شیعہ علماء نو تو میں سنیا نہیں, لیکن تحقیق میں ضرور کی تھی. علماء اہل حدیث نو خود ذاتی طور تے میں جاننا. خطبہ نکاح شروع کریں دن الحمدللہ کہ تو شروع کریں دن ایک باری تبرکن سارے چ پڑھنا. انہوں نے اتنا ہی پتہ کوئی نہیں جو اے الحمدللہ خطبہ نکاح دے اندر پڑھنا ہے, سنت کہیں بھی پڑھتا ہر کوئی ہے. علماء دیوبند پڑھتے ہیں, علماء بریلوی پڑھتے ہیں, علماء اہل حدیث پڑھتے ہیں. میں ذاتی طور پہ میں آپ جاننا اے ہر شاہ مبارک شاہ بغدادی دی جھولی ایک پلی ہوئی ہے, میں ساری جاننا. اس کیفیت کو میں جاننا. انہوں نے اتنا پتہ کوئی نہیں کہ خطبہ نکاح کے اندر الحمدللہ پڑھنا سنت کہیں بھی. آؤ آج میں دسنا چاہنا اس دھرتی تے نکاح دے خطبے دے اندر سب تو پہلے الحمدللہ پڑھے ہے تو حضرت ابو طالب علیہ السلام پڑھے. اور میں چونکہ ہوں ختم شریف دسا ٹائم ہوندہ پہ بالکل قریب ہے, صحت میری بھی اس قابل نہیں کہ میں زیادہ گفتگو کرا, اور ذوق دا اظہار کرنا ممبر تے تبلیغ دی محفل دے اندر وہ اچھا نہیں ہوتا, لیکن اثرات تو انہوں علم ہوندہ پہ ہو سے. میں آج اپنی ساری کیفیت تو ہٹ کے واز پہ کرے رہا. ہر بندہ میری کیفیت تو جاننا ہے, میری کیفیت نو پہچان دے. میں اس کیفیت کے اندر آج خطاب نہیں کر رہا. نالے عاشق رسول جدن عشق والے لوگ موجود ہو بن ادن باپ دا سواد ہی ہور ہوتا ہے. آج وچ محفل دے جی میں نشائی نو تروٹ ہوندی ہے نا, تروٹ تے تسی جان دے ہو نشائی تروٹ وچ ہوندا ہے, جڑی وہ کیفیت ہے وہ آج میری کیفیت ہے. نشہ نبی دے عشق دا, نبی علیہ السلام دے پیار دا جڑا نشہ ہے, ان محفل دے اندر جدن بھی ابھی بھی آج جدن بھی ملاقات ڈاکٹر صاحب دے نال ہو گیا وہ ایک نشہ چڑھ جاتا ہے. امید کرنا انہاں دی اولاد ہی چوب اس تروٹ نو اے پورا کرے سی. عشق رسول دنیا نہیں چاہتا, دولت نہیں چاہتا, جائیداد نہیں چاہتا. میں چاہنا جو اللہ تبارک و تعالیٰ انہاں نو عشق رسول دے اس مرتبے تے پہنچاوے اور اس تو ہی ودھاوے جس مرتبے تے انہاں دا والد موجود ہے, اس مرتبے تو ہی اللہ بتائے. آج سارے دا سارا مجمع جڑا بیٹھا ہے یہ برادری دا مجمع نہیں, یہ سارے اے نبی علیہ السلام دے پیار تے عشق دی وجہ تو آئے بیٹھا. مسلمانوں نبی علیہ السلام نے حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا دے نال اس ذات نو رلایا. میں رلاونا چاہنا آخری بات, آج 14 صدیہ دے بعد منبر تے بہ کے مولوی خطاب کرے, نبی علیہ السلام دے چہرے دی بات کرے, تو محفل وچ بہ کے سبحان اللہ چاہ کہ تو مومن ہو گئے, تو عاشق رسول ہو گئے. نبی علیہ السلام دے خد و خال دا تذکرہ ہوئے, نبی دے حسن و جمال دا تذکرہ ہوئے, نبی علیہ السلام دے
وضحا دے چہرے دا واللیل دی زلفہ دا نبی علیہ الصلوۃ والسلام دی سیرت نبی دے کردار صلی اللہ علیہ وآلہ وسلم میں اپنی گفتگو نو روک نہیں سکتا نبی علیہ الصلوۃ والسلام عشق رسول کے اندر نعت خان نعت پڑھدا کلوتے ہوئے قاری صاحب تلاوت پہ کر دے ہوئے مولوی صاحب تقریب پہ کر دے ہوئے ویچ مجمع دے اندر بہ کے 14 صدیاں دے بعد آج کوئی بندہ سبحان اللہ آکھے تو بندہ مومن ہو گیا او بندہ عاشق رسول ہو گیا نبی دے چہرے دا تذکرہ کرے تے کوئی بندہ سبحان اللہ آکھے نبی علیہ الصلوۃ والسلام دے سینے دا تذکرہ کرے کوئی بندہ سبحان اللہ آکھے نبی دے ترن تے پھرن دا کوئی تذکرہ کرے تے بندے سبحان اللہ آکھیں تو بندے محفل دے بیٹھے ہو بن تو مومن ہو گئے او عاشق رسول ہو گئے تے جس مکہ دی گلیاں دے اندر محمد نو خود کھیڑ دے ویکھ کے بہ کے آکھے سبحان اللہ او ابو طالب کافر ہو گیا مسلمانوں نبی علیہ الصلوۃ والسلام نے اپنی بیوی ام المومنین حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا دے نال میرے آقا رلایا میں رلاونا ہے پورا دا پورا غم دا سال میرے آقا منایا حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ نبی علیہ الصلوۃ والسلام گھر دے اندر بیٹھے ہو میں نہ تو نبی کدی کدی آقا دی اکھی جو ہنجی لڑ پم دے ایک دن حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ نے پوچھا یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میں کہیں دا خیال آ جانتا نے تے رو پم دے ہو نبی علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا عائشہ میں خدیجہ دی یاد آندی حضرت عائشہ نے عرض کی تھی سونیا او بڈھی آج بھی تو نہیں یاد آندی ہے میرے آقا نے ارشاد فرمایا عائشہ تینوں او دی عظمت دا کیڑا پتہ او دی شان دا کیڑا پتہ او دے تقدس دا کیڑا پتہ جدن ساری کائنات میں نے جھٹلایا ہی میری تصدیق کرنے والی خدیجہ الکبریٰ جدن ساری کائنات میں تو مال روکے آئی میں تے مال خرچ کرنے والی خدیجہ الکبریٰ رب توڑے چھ میں نے اولاد نہیں دیتی رب اولاد ہی دیتی ہے تو خدیجہ الکبریٰ چھ چوتھی شخصیت جس لو کائنات مولا کائنات مولا علی علیہ السلام دنال یاد کرتے ہیں مسلمانوں دامن وقت اندر اتنی گنجائش نہیں میں مولا تے اگر گفتگو شروع کر دے وہاں رات اٹھائیں ہو جائے میں ایک ہی حدیث نبی علیہ الصلوۃ والسلام دی پڑھنا چاہنا علاقے دے اندر کئی ترکڑیاں پھر دیاں ودیاں میں انہاں ساریاں ترکڑیاں نہیں بھرنا چاہنا تے او جڑے لائے کے ودے ہوندے انہاں دے ہتھ نہیں بھرنا چاہنا کسی دا نام آ جاوے او ترکڑیاں نہیں چویں دیئے تے مولا کائنات مولا علی دا نام آ جاوے تو مور ترکڑیاں چویں جا دیاں انہاں ترکڑیاں نو بھرنا چاہنا انہاں ہتھ نہیں بھرنا چاہنا نبی علیہ الصلوۃ والسلام دی ایک حدیث جی عشق دے نال سن لیا ہے تو انشاءاللہ بیڑا پار ہوگا فیصلہ اپنے آپ اچ کریں دے رہے ہیں یہ وقت نہیں فیصلے دا حدیث سے پاک میں سنانا چاہنا نبی علیہ الصلوۃ والسلام دی حدیث ایک ایک بندے دے سینے تے لکھنا چاہنا ایک ایک بندے دے دل تے تحریر کرنا چاہنا نبی علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا لوگو جویں اللہ دی بارگاہ دے اندر میں محمد دا مقام ہے انہیں میری بارگاہ دے اندر علی دا مقام ہے فیصلہ آپ کریں اندر میں نبی نو کسے تو گھٹ کریں کسے تو ود کریں آپ فتوے علماء دا فتوہ صحابہ اکرام دے فتوے دا سامنا آپ کرنا پہنچا
قرآن دے فتوے دا سامنا آپ کرنا پوسی نبی علیہ السلام دی حدیث جی میں اللہ دی بارگاہ دے اندر میں محمد دا مقام ہے انہیں میری بارگاہ دے اندر علی دا مقام ہے حضرت ام عطیہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا کہ نبی علیہ السلام کسے کم پر مولا نو بیر بھیج دیتا جتنے تئی علی دی کان نظر ہم دی رہی میرے آقا کھلو کے وے دے رہے علی دی کانڈ اولی ہوئی میرے آقا دی ایک ہی جو ہنگی لوڑ پائے نبی علیہ السلام روندے ہوئے گھر واپس آئے جس جاتے اپنے بھرانو سیاف کیتا ہی میرا آقا روزانہ اس جاتے کھلو کے اپنے بھرا دی انتظار آپ روندے کس لئے میرا بھرا واپس سمدھا ہے کس لئے میرا بھرا واپس سمدھا ہے کس لئے میرا بھرا واپس سمدھا ہے آپ واپس نہیں ہم دے نبی علیہ السلام روندے ہوئے جس لئے شامی واپس ہٹ دیں ایک دعا میرا نبی کرے دا ہے وہ دعا آج تو منہ زبانی یاد کراونا چاہتا نبی دعا کرے دا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم دعا تو منہ زبانی یاد کراونا چاہنا دل دوتے نقش کرنا چاہنا نبی علیہ السلام دعا مندن آپ ہاتھ اٹھا کے رب دی بارگاہ دے اندر اللہم لا تمتنی حتی ترینی علیہ اللہم لا تمتنی حتی ترینی علیہ اللہم لا تمتنی حتی ترینی علیہ جس لئے مانا سن سو انشاءاللہ سمہ انشاءاللہ جیڑے تا نبی دے عاشق نبی دے دیوانے بیٹھن نبی دے پروانے انہاں دی یکیاں ہی تھرنی ہیں تو انہاں دا ہاں ہی تھرنی اللہم لا تمتنی حتی ترینی علیہ مولا میں محمد رو اترے تائی موت نہ دے وی جترے تائی اکھی نال بھرا علی نو نہ بیک لوا باقی دو شخصیات رہ گئی ہیں جنہ دے ہجر تے جنہ دے فراق دے اندر میرا آقا روندہ ہے ایک دنا حسن ہے ایک دنا حسین ادو توتی دے اللہ نے نبی دا بیڑا بسایا میرا نبی راتی اٹھی کے پارا دیندہ جو میں تو راتی حسن رو پوے میں تو راتی حسین رو پوے ایک راتی حسن بھی رو پے حسین بھی رو پے بارو کھلوتا تیرت میرے نبی بھی رو پے بے وس ہو کے علی دبو کڑکایا حضرت علی پوچھا مندک الباب کون دروازے تھے میرے آقا دی آواز ہے انا محمد الرسول اللہ دروازہ کھولیا قدمہ دے اندر ڈھے پہ سونے رات دے اس حصے دے اندر تو دکھ کہہ دیتا کہہ تکلیف دیتی آمنہ دلانے رشاہ ہوا میں تو میرے دکھ نہ پوچھ اے دس جو حسن کیوں رنن حسین کیوں رنن حضرت علی خاموشی دے نال صاحب کیوں گئے بی بی صاحبہ مائی صاحبہ بچے انہوں سملے دی ہوئی بہر آئی عارف کی تھی بابا جان بالا دا کام ہوتا ہے ماں دی جولیے چی رو پمنا پیو دی جولیے چی رو پمنا رومنا بالا دی صحت دی علامت ہوتی ہے میرے آقا نے ارشاد میں فاطمہ تھی تینوں پتہ کوئی نہیں کہ میں کتنا رو کے رب تو حسن منگیا ہے کتنا رو کے رب تو حسین منگیا ہے انہاں دا مطالبہ بیلے تے پورا کیتا کر انہاں نو رومن نہ دیتا کر میں محمد بے چین ہو جاتا میرے آقا دی سنت بڑھ گئی آئی جدر امام حسن تے حسین آگئے دنیا دے میرا آقا سفر تے جاوے نا تو پہلے سیدہ نو مل دیا تے تاں سفر تے وہی دیا تے جدن سفر تو واپس آوے نا گلیے چ گول کے پہلے حسن تے حسین نو مل دیا تے تاں مسیح تے وہی دیا یہ میرے آقا دی زندگی بھر سنت ہے ایک دن نبی علیہ السلام تشریف فرمائیں کچھ بندے آ گئے انہاں گل کی تھی حضور ٹر پہ ایک گلی کراس دوئی گلی کراس نبی علیہ السلام جا رہے سوار ہونے لگے یک دم خیال آئے جو میں حسن انہیں ملے حسین انہیں ملے ایک گلی دے اندر بال کھڑ دے کھلوتے ہیں انہوں بالا دے اندر میرے نبی تلاش کرنے لگ گیا جو میں تو حسن مل جاوے میں تو حسین مل جاوے میرے آقا دی نگاہ پائی نہ حسن ملے نہ حسین ملے ایک چھوٹے جائے بال تے میرے آقا دی نگاہ پائی
نبی چڑھ دویا تھلے اتر کے پوری قوت دے نال میرا آقا دوڑ پہ اس بال نو چایا سینے نال سینہ ملا کے رگڑیں دے ہی رہے تھے میرے آقا رون دے او دے رخسارہ نو میرے آقا چمیا دے متھے نو میرے آقا چمیا بڑی دیر دے بعد سینے تو نال اتار کے تے تلے کھلا رہا صحابہ اکرام نے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اس بال دے نال اتنا پیار اتنی محبت اے دے سینے نال سینہ ملیں دے رہے تے روندے نہیں اے دے رخسارہ نے چمیا نے ہوٹھا نے چمیا نے تے بڑے رونے اے دی وجہ کی جیڑی وجہ میرے آقا دسی ہے وہ دونوں دسنا چاہتا آمنہ دلال نے ارشاد فرمایا اور کئی وجہ نہیں ایک واری اینو حسن تے حسین نال کھیڈنے ہوئے تھے اے بال چھوٹا جے عام بال نہیں مینو اللہ تبارک و تعالیٰ اے عزت عطا فرمائیے میں میدان کربلا دے اندر گیا اس بچے دی حقیقت میں اتھے جا کے پتہ لگی ہے میں مین دروازہ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ نو دے آستانہ عالیہ دا مین دروازہ کراس کر کے جس نے اندر آلہ دروازہ روزے آلہ دروازہ کراس کیتا ہے نا اس بال دا نام میں پہلی ذری تے بیکھیا میں آپ اس قبر تو اس مزار تو ہو آیا پہلی ذری تے اس چھوٹے جے بال دا نام لکھے ہویا ہے حبیب ابن مزار ایو بڑھا صحابی ہے جنہا میدان کربلا دے اندر حسین دے قدمت شہید ہویا آخری بات کر کے اپنے معروضات میں ختم کرنا نبی علیہ السلام ایک پاسے اپنا پوتر لے بیٹھے دوے پاسے حسین ابن علی اپنا دوترا لے بیٹھے بڑے خوش ماریا قبطیہ رضی اللہ تعالیٰ عنہ جو آپ ہستے بیٹھے مسکراندے بیٹھے بڑے خوش بیٹھے یکدم جبریل آیا عرض کی تھی سونے ہم مالک کا فیصلہ ہے اے دوئے اکٹھے تیرے نال نہیں رہ سکتے اللہ کا فیصلہ بھی یہ ہے جو میں ذمہ داری بھی تیری ہے فیصلہ ہی تو کرنا ہے ایک دے چتے ایک رکھ پوتر دے کے دوترا بچا لا یا دوترا دے کے پوتر بچا لا مرضیاں تیری اور ایتھے آج میرا دل کرتا ہے جو عاشق رسول دی کل خانی دے اندر آقا دا فیصلہ تو نسرا کے جاتا اور اس واقعے تو بعد میں ختم شریف دی تلاوت کرنی نبی علیہ السلام بڑی دیر تک روندے رہے داڑھی تر بتر ہو گئی سینے تر بتر ہو گئے ہچکی دی آواز بلند ہوئی پوتر نو بیتا ہے نبی تار ہوندہ ہے جدو تر بیتا ہے تار ہوندہ ہے نبی علیہ السلام بڑی دیر تک روندے رہے اخیر میرے آقا نے سر اٹھایا فرمایا جبریل جی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے آقا نے ارشاد میں جبریل میں فیصلہ کر لیں میں ہر اس بندے تھی نبی دا فیصلہ پہنچاونا چاہنا جیڑا نبی دا نوکر بیٹھا جیڑا آقا دا غلام بیٹھا میرے آقا نے ارشاد میں جبریل میں فیصلہ کر لیا جبریل حیران ہو کے آتا ہے سونیا ایک پاسے پوتری ایک پاسے دوتری کیا فیصلہ فرمایا میرے آقا نے ارشاد فرمایا جبریل میں فیصلہ کر لیا یہ میں پوتر دے کے دوترا بچاوا تو میں گلیا رومنا گلیے چ روسا بازار دے اندر روسا راتی روسا دن روسا تے جے میں دوترا دے کے پوتر بچاوا میں تو رومنا ہی رومنا ہے نا پردے دے اندر میری دھی روسی میری لخت جگر روسی میری دھی فاطمہ الزہرا روسی میں دنیا دے سارے غم برداشت کر سکنا ساری تکلیفیں برداشت کر سکنا
پر اپنی دھی دی اکھیے چ ہنجو میں محمد تو برداشت نہیں ہوگی. میں اپنی دین نہیں رونا چاہتا. مسلمانوں کدی کدی میں بڑا دکھ ہوتا ہے، بڑی تکلیف ہوتی ہے. میں صرف اشارتاً بات کر رہا جڑے اج روزے دے اندر ستی ہوئی میرے نبی دی دین ہی اج روئندے. خدا نہ خواستہ، خدا نہ خواستہ، خدا نہ خواستہ نعوذ باللہ میں وہ الفاظ ادا نہیں کر سکتا جڑے درساں دے اندر پڑھے مولوی ممبر تے ادا کر دیں. نعوذ باللہ ثم نعوذ باللہ تے نبی دی دھی واسطے، نبی دی لخت جگر واسطے مینوں سیب نہیں دینا. مسلمانوں اللہ تعالیٰ معاف فرماوے. نبی علیہ السلام کا فیصلہ سماعت فرماؤ. میرے آقا نے ارشاد میں پتر دے سکنا پر اپنی دین روا اچھی. تیسرے دن پتر فوت ہو گیا تو حسین بچ گیا. حضرت امام حسین گلیے ناز کریں دن میں وہ حسین ہاں جس تو نبی پتر دیتا ہے، پتر وارے ہیں. مسلمانوں میدان کربلا دی کہانی اگے تھوڑی سمجھ کے اندر آئی ہوئے نہ آئی ہوئے آج میں تو سمجھاونا چاہنا. حسین ابن علی اس سے گل دی رج رکھی ہے جنہاں نے پتر دے کے مینوں بچایا ہی. آج میں محمد تک میں اپنا کنبہ دے کے محمد دا دین بچاؤں، پیغمبر دی شریعت بچاونی ہے، اللہ دا قرآن بچاؤنا ہے، نبی علیہ السلام دا فرمان بچاؤنا ہے. اور اللہ تبارک و تعالیٰ تو انہوں تے مینوں نبی علیہ السلام دا عشق عطا فرمائے اور نبی علیہ السلام دے گھر دے نال پیار نصیب فرمائے. اور جڑے دنیا تے میرے نبی دے گھر دے نال پیار کر دے گئے او باوے صحابہ اکرام ہوئن، باوے اولیاء اکرام ہوئن، باوے علماء اکرام ہوئن، باوے خطباء اکرام ہوئن، باوے دنیا دا کوئی انسان ہوئے جن نبی دے ویڑے دے نال پیار کیتا ہے اللہ تبارک و تعالیٰ انہوں نے مومن ارشاد فرمایا ہے. جن نبی دے گھر دے نال پیار نہیں کیتا اللہ تے اللہ دے رسول انہوں نے منافق آکے ہے. مومن ہمیشہ جنت چرانا ہے تے منافق ہمیشہ جہنم چرانا ہے. فیصلہ تینوں کرنا پوسی. اللہ تبارک و تعالیٰ تینوں مومن بناوے، اللہ تعالیٰ تینوں منافقت تو بچائے. اور عاشق رسول دی اس کل خانی دے اندر میری دلی دعا ہے کہ اللہ تبارک و تعالیٰ حاجی حکیم ڈاکٹر محمد ابراہیم صاحب کی اولاد میں اللہ انج نیک سیرت بنائے، انج نیک کردار بنائے جنہاں دے ابے دیاں دعاویں قبر چ جاری رہے.